من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر ذلك هو الفوز العظيم. آمنت بالله صدق الله مولانا العظيم. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اعلی واسطے ہے. درود و سلام سید الانبیاء امام الانبیاء خیر الورا حبیب کبریاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ کی ذات بے شمار انگنت لا تعداد درود و سلام بچنا لو. ایک ہے عارضی زندگی اور ایک ہے عبدی زندگی. عارضی زندگی جس دنیا دے اندر اسی زندگی بسر کر رہے ہیں ایک عارضی زندگی ہے، ایک ختم ہونے والی زندگی ہے، اور ایک ابدی زندگی ہے. جس ابدی زندگی دے اندر مومن لوگاں دے نال اللہ رب العالمین نے جڑا وعدہ کیتا ہے وہ ابدی زندگی جنتی زندگی اندر ہمیشہ ہمیش رہیں گے، اور برے لوگ اپنی بری ابدی زندگی گزارن واسطے جہنم اندر چلے جان گے. آیت کریمہ مقدسہ تلاوت کیتی ہے وعد اللہ المؤمنین والمؤمنات کہ اللہ رب العالمین نے مومن مرداں دے نال اور مومن عورتاں دے نال وعدہ کیتا ہے. اور مومن کون ہے؟ کلمہ گوتے ہر مسلمان ہے، کلمہ پڑھتا ہے، اپنے آپ مسلمان تے کہلواندہ ہے. ہر مسلمان مومن نہیں ہوندا اور ہر مومن مسلمان ہوندے. مومن دیاں چار نشانیاں اللہ رب العالمین نے سورہ انفال دی دوسری اور تیسری آیت اندر بیان کیتیاں ہیں. چار نشانیاں، وہ نشانیاں بیان کر کے اللہ رب العالمین نے فرمایا کہ حقیقی مومن نے اولئک هم المؤمنون حقا، یہ ہے مومن حقیقی. آئیے کیڑے مومن؟ انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم اذا تليت عليهم آياته
فرماتے ہیں بے شک وہ لوگ جنہ دے سامنے قرآن دی آیات تلاوت کیتیاں جاندیاں نہیں، پہلی نشانی مومن دی اذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا، انہاں دے سامنے قرآن دی آیات پڑھیاں جاندیاں نے، اللہ دی آیات پڑھیاں جاندیاں نے، انہاں دے ایمان اندر زیادتی ہو جاندی ہے، انہاں دا ایمان بڑھ جاندہ ہے، قرآن نو سن کے، اللہ دے احکامات نو سن کے، جنت دا تذکرہ سن کے، جہنم دا تذکرہ سن کے رون لگ جاندے نے، جنت دا تذکرہ سن کے خوشی دنال آنسو بہندے نے، اللہ دے خوف دی وجہ تو اے لوگ ڈردے نے، قرآن دی آیات پڑھیاں جاندیاں نے، انہاں دے دلوں دے اندر ایمان دی زیادتی ہو جاندی ہے، انہاں دا ایمان بڑھ جاندہ ہے، اے پہلے مومن دی نشانی۔ ان دوسری نشانی وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، انہاں تے مشکل آ جائے، پریشانی آ جائے، دکھ مصیبت آ جائے، بیماری آ جائے، کاروباری تنگی حالات آ جان یا جسمانی تکلیف آ جان، کوئی بھی پریشانی آ جائے، وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، اے مومن اپنے رب تے توکل کر دینی، اے مومن اپنے رب تے بھروسہ کر دینی، اے مومن اللہ تے توکل کر دینی، حسبون اللہ و نعم الوکیل، ساڑھے واسطے تے اللہ ہی کافی ہے، اے مومن دی زبان تے پریشانی دے عالم دے اندر اے کلمات جاری ہوندے، حسبون اللہ و نعم الوکیل، من اللہ ہی کافی ہے، اے کلمات حضرت ابراہیم نے آگ دے اندر کے سن، حسبی اللہ و نعم الوکیل، اللہ تو مینو بڑا کافی ہے، اللہ تو ہی مینو کافی ہے، تو ہی بہترین کارساز ہے۔ مومن پریشانی دے عالم اللہ تے توکل کر دے، تنگی آ جائے، پریشانی آ جائے، مصیبت آ جائے، دکھ آ جان، پریشانیاں آ جان، اللہ دی ذات تے توکل کر دے، بابیاں دی ذات تے توکل نہیں کردا، تفیزاں تے نہیں رہندا، اللہ دی ذات تے یقین رکھ دے۔ آئے تیسری نشانی مومن حقیقی وَأَقِیمُوا الصَّلَاةَ، مومن نماز نو قائم کر دینے، جڑے مومن ہوندے نے اے نماز نو قائم کر دینے، اے نماز نو باقاعدگی نال ادا کر دینے، اللہ دے سامنے خضوع دے نال نماز نو ادا کر دینے، پابندی نال نماز ادا کر دینے۔ او مومن نہیں ایک پڑھ لوے چار چھڑ لوے، جڑا عشاء دی پڑھ لوے فجر دی چھڑ دے وے، جڑا فجر دی پڑھ لوے زور اثر مغرب عشاء چھڑ دے وے، جڑا مغرب پڑھ لوے باقیاں ساریاں چھڑ دے وے، او مومن حقیقی نہیں۔ وَأَقِیمُوا الصَّلَاةَ، جڑے نماز نو قائم کر دینے، قائم کرنا باقاعدگی دے نال، پر باقاعدگی دے نال ادا کر دینے، اے ہے مومن دی تیسری نشانی۔ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، مومن دی چوتھی نشانی، اللہ نے رزق دیتا ہے، اللہ نے مال و دولت دے نال نوازے، اے مومن بندہ اللہ دی راہ دے اندر اللہ دے دتے ہوئے مال دے وچوں خرچ کرتا ہے، اے ہے مومن دی چوتھی نشانی۔ اللہ نے چار نشانیاں آیات پڑھیاں جاندیاں نے، ایمان اندر زیادتی ہو جاندی، اپنے رب تے بھروسہ کر دینی، نماز نو قائم کر دینی، اللہ دے دتے مال دے وچوں خرچ کر دینی۔ اللہ نے چار نشانیاں بیان کر کے فرمایا اولئک هم المؤمنون حقا، اللہ فرماتے ہیں یہی مومن حقیقی نے، اے مومن حقیقی مومن نہیں، اے حقیقی مومن نہیں۔ اللہ جینا مومنہ واسطے اعلان کیے، اللہ نے تین اعلان فرمائے لَهُمْ دَرَجَاتٌ عِنْدَ رَبِّهِمْ، پہلا انعام کی ملے گا انہا مومنہ
اللہ انہاں دے درجات اپنے ہاں بلند کر دیں گے، اللہ انہاں مومنہ دے اپنے ہاں درجات کو بلند کر دیں گے۔ اللہ جی دوسرا انعام کی ملے گا؟ اللہ فرماتے ہیں وَمَا غُفِرَتُونَ، انہاں نو میں معاف بھی کر دے مانگا، انہاں دی بخشش بھی کر دے مانگا۔ تیسرا انعام ملے گا وَرِزْقٌ کریم، انہاں مومنہ نو عزت والا رزق عطا کیتا جائے۔ اللہ رب العالمین نے مومن دیاں 4 نشانیاں بیان کر کے 3 انعام بھی بیان کر کہ 4 نشانیاں والا حقیقی مومن ہے۔ حقیقی مومن، آج ہر کوئی بندہ اپنے آپ کو مومن کہندے، ہر کوئی بندہ اپنے آپ کو مومن آکھی جاندے، حالانکہ مومن والی نشانیاں بھی کوئی نہیں، مومن والی حرکتاں بھی نہیں اپنے آپ کو مومن کہلوان نہیں۔ اگر اپنے آپ کو مومن کہلوانا ہے تو اپنے آپ دے اندر مومن والیاں خصوصیات بھی پیدا کرنی ہیں، مومن والیاں صفات بھی بیان کرنی ہیں۔ وعد اللہ المؤمنین والمؤمنات، اللہ نے وعدہ کیتا ہے مومن مرداں دے نال اور مومن عورتاں دے نال۔ اللہ جی کی وعدہ کیتا ہے؟ اللہ فرماتے ہیں جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ اللہ فرماتے ہیں جڑے مومن مرد و مومن عورتاں انہاں دے نال میں وعدہ کیتا ہے، او جنت دا وعدہ کیتا ہے جے جنت دے نیچے نہراں جاری نے خالدین فیہا، اور جنت دے اندر ہمیشہ ہمیش رہن گے، ومساکن طیبۃ فی جنات عدن، اللہ فرماتے ہیں پاکیزہ رہن والی جگہ دے اندر ہمیشہ رہن گے، وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ اکبر، اور آخری بڑا انعام کی ہوئے گا وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ اکبر، اللہ دی رضامندی انہاں واسطے بڑا انعام ہوئے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جو جنتی جنت اندر چلے جان گے، سارے جنتی جنت اندر چلے جان گے، اللہ اعلان فرمان گے یا اہل الجنہ، اے جنت اندر بسنے والوں، اللہ جی کیا ہے حل رضیتم، اللہ فرمان گے کیا تسی راضی ہو، کیا تسی راضی ہو، کیا تسی راضی ہو؟ جنتی آکھن گے اللہ جی کیوں نہیں، جنتا تو دے دیتیاں، اللہ محلات سانو دے دیتے، اللہ سونے دے محلات عطا کر دیتے، اللہ تو سانو جنت دے اندر گاہ عطا کر دیتا، اللہ سی تیرے تے کیوں نہیں راضی، اللہ تے طرح طرح دیا نعمتاں عطا کر دیتیاں، اللہ جی طرح طرح دیا نعمتاں عطا کر دیتیاں، اللہ جی اسی تواڈے تے کیوں نہیں راضی؟ اللہ فرماندے نے الا اعطیکم افضل من ذالک، او جنتیوں انہاں ساریاں نعمتاں تو بڑھ کے کیا میں تانوں کوئی نعمت نہ عطا کر؟ جنتی حیران ہو جان گے اللہ جی جنت تو بڑھ کے ساڑھے واسطے کیا اور بڑا انعام ہو سکتا ہے؟ اللہ جی جنت تو بڑھ کے کی ہو سکتا ہے؟ اللہ فرمان گے اُحِلَّ عَلَيْكُمْ رِضْوَانِي فَلَا سَخَطَ عَلَيْكُمْ بَعْدَنَا أَبَدًا، او جنتی جنت دے اندر خوش ہو جاؤں، دنیا دے اندر تسی چھوٹی جی غلطی کر دے سو میں ناراض ہو جانا سا، میں تسی گناہ کر دے سو میں ناراض ہو جانا سا، آج میں تواڈے تے اپنی خوشی نو حلال کر دیتے تے اپنی ناراضگی نو حرام کر دیتا۔
ہمیشہ ہمیش واسطے ہن میں تواڈے تے کدی ناراض نہیں ہوواں گا۔ جنتی اللہ دا اعلان سن کے بڑی خوش ہو جان گے۔ وَإِذْوَانٌ مِّنَ اللَّهِ أَكْبَرُ وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ اللہ فرماندے نے اللہ دی جنت دے اندر انہاں جنتیاں واسطے اللہ دی رضامندی سب تو بڑا انعام ہوئے گا، انہاں واسطے بڑی کامیابی ہوئے گی۔ آئیے اللہ رب العالمین نے تین بندیانوں حدیث قدسی آپ نے فرمایا ایسے تین بندے جنہاں اللہ گرنٹی دیندے، اللہ گرنٹی دیندے کہ میں انہاں تین بندیاں نو جنت دے اندر داخل کر دیواں گا اور میں انہاں دا ضامن ہاں، میں ضمانت دینا۔ آئی اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ثلاثۃ کلہم ضامن علی اللہ عز وجل، رجل خرج غازیا فی سبیل اللہ عز وجل فہو ضامن علی اللہ یتوفاہ فیدخلہ الجنہ او یردہ بما نال من اجر و غنیمت۔ آپ نے فرمایا تین بندے ایسے نے کہ تین بندیاں اللہ جنت دی گارنٹی عطا کر دینے۔ پہلا بندہ جڑا اللہ دی راہ دے اندر جہاد کرن واسطے نکلے، اللہ اس بندے دا ضامن رجل علی اللہ یتوفاہ، حالانکہ بندہ اگر فوت ہو جائے اللہ انہوں جنت عطا کر دیں گے۔ اگر جہاد دے میدان چوں غازی بن کے لوٹے، مال غنیمت لے کے لوٹے، اللہ انہوں معاف بھی کر دیں گے، اللہ انہوں رزق بھی عطا کر دیں گے۔ اگر فوت ہو جائے گا اللہ انہوں جنت عطا کر دیں گے۔ پہلا بندہ آئیے سے حدیث دا دوسرا ٹکڑا آپ نے فرمایا ثلاثۃ کلہم ضامن علی اللہ ان عاش رزق وقفی وان مات ادخل الجنہ۔ اللہ تین بندیاں دا ضامن ہے، اگر تین بندے عمل کر دینے اللہ انہاں نوں دنیا دے اندر عزت والا رزق بھی عطا کرے گا اور انہاں نوں جنت دا داخلہ بھی عطا کر دے گا۔ جڑا بندہ اللہ دی راہ دے اندر نکل جائے جہاد کرنے واسطے یا کوئی اسلام دی خدمت دے جذبے دے نال اللہ دی راہ دے اندر نکل جائے، اللہ اس بندے دا ضامن ہے، اللہ اس بندے دی گارنٹی عطا کر دینے۔ آئیے سنیے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جابر بن عبداللہ بیان کر دینے کہ اللہ دے پاک پیغمبر نے جہاد کرنے واسطے ایک 300 صحابہ تے لشکر بنا دیتا اور اس لشکر دا امیر حضرت عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ بنا دیتا۔ آپ علیہ السلام نے سانوں کچھ کھجوراں بھی دے دیتیاں سفر واسطے تاکہ اسی نہ کھجوراں دے نال گزارا کر لئے، نہ ساڑے کول گندم موجود ہے، نہ ساڑے کول ستو موجود نے، کوئی شے موجود نہیں، صرف کھجوراں نے یا پانی ہے۔ حضرت جابر بن عبداللہ بیان کر دینے کہ حضرت عبیدہ ساڑے لشکر دے امیر سانوں روزانہ ایک دن دے اندر ہر ایک بندے نوں ایک کھجور دے دیندے سی، اسی اس کھجور دے نال ساری دیاڑی اس کھجور نوں چوس چوس کے گزارا کر دیں یا پانی پی لیندے تاکہ ساڑے کول کھجوراں بھی ختم ہو گئیاں۔ اسی درختان دے پتے اتار کے پانی اندر بگو لینے، پتے نرم ہو جانے، اسی وہ پتے چبا چبا کے کھانے، اسی اس طرح گزارا کرنا۔ جابر بن عبداللہ بیان کر دینے کھان واسطے سارا راشن ختم ہو گیا، کھجوراں ختم ہو گئیاں، صرف پانی درا سے گزارا کرنا کے ساڑے اسی بھوک دے نال تڑپن لگے، اسی سمندر دے ساحل تے جا رہے ہیں، سمندر دے ساحل تے جا رہے ہیں۔ کئی دن 3-4 دن گزر گئے سن،
اسی کچھ کھادا نہیں سی، صرف پانی دے نال گزارا کریا کرتے سن۔ اسی اللہ دی راہ دے اندر نکلے، سمندر دے ساحل تے جا رہے ہیں۔ جابر بن عبداللہ بیان کردے نے اللہ نے بہت بڑی مچھلی ساڑھے رزق واسطے ساحل دے اوپر اتار دیتی۔ ساحل دے اوپر بہت بڑی مچھلی آ گئی۔ جابر بن عبداللہ بیان کردے نے اس مچھلی دا نام عنبر، بہت بڑی مچھلی۔ اسی 300 صحابہ نے، حضرت ابو عبیدہ بیان کردے نے کہ مردار ہے لیکن اسی کچھ کھاتا نہیں، اور مشکل حالات دے اندر ساڑھے واسطے کھانا جائز ہے۔ سانو پتہ نہیں سی کہ مچھلی حلال ہے، سانو پتہ نہیں سی، لیکن اسی اس طرح کی حالت سمجھ کے اس مچھلی نو کاٹ کے کھانا شروع کر دیتا۔ اسی 300 صحابہ کرام نے اس مچھلی نو کھادا کئی دن، ایک مہینہ لگاتار اس مچھلی نو 300 صحابہ کرام نے کھادا۔ جابر بن عبداللہ بیان کردے نے کوئی اتنی بڑی مچھلی کہ وہ دی پسلی دے درمیان دے وچوں اگر اسی ایک بندے نو اونٹ تے بٹھا کے گزار دئیے، اس مچھلی دی پسلی دے وچوں اونٹ بھی گزر جائے۔ اتنی بڑی مچھلی اللہ رب العالمین نے سانو عطا کر دی تھی۔ جابر بن عبداللہ بیان کر دے نے اسی واپس مدینے آئے، اللہ دے پاک پیغمبر نو آ کے سارا ماجرا سنایا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام نے نو سارا ماجرا بیان کیتا۔ آپ فرماندے نے ہوا رزقم من عند اللہ، اے میرے صحابہ او توانو اللہ دی طرف رزق عطا کیتا گیا سی۔ تو آپ نے فرمایا فَأَرْسَلُوا، اگر تواڈے کول بھی اس مچھلی دا گوشت موجود ہے اور میرے واسطے بھی لے آؤ، فَاتِعِمُوهَا، میں بھی انہوں کھا کے ویکھا۔ صحابہ بیان کر دینے اسی اللہ دے پاک پیغمبر دی طرف مچھلی دا گوشت بیچیا، اپنے السلام نے کہا۔ صحابہ اکرام اللہ دی راہ دے اندر نکلے، اللہ نے وعدہ کیتا ہے کہ جڑا بندہ میری راہ دے اندر نکلے گا میں انہوں رزق بھی عطا کرانگا، ان میں جنت دا داخلہ بھی عطا کرانگا۔ وَهُوَ ضَامِنٌ، میں اس بندے دا ضامن۔ آئیے کہ چلیے حضرت حنظلہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ، اللہ دے پاک پیغمبر نے جہاد دا اعلان کر دیتے، اے میرے صحابہ جہاد واسطے تیار ہو جاؤ۔ سارے صحابہ جہاد واسطے تیار ہو گئے۔ حضرت حنظلہ بن عامر نمی شادی ہوئی ہے، نمی ایک ہی دن گزرے شادی نو، ادھرو اللہ دے رسول نے اعلان کیتے اللہ میرے صحابہ جہاد واسطے تیار ہو جاؤ۔ حضرت حنظلہ بن عامر غسل جناب کیتے بغیر جہاد واسطے چلے گئے۔ اللہ دی راہ دے لڑدے میدان احد دے اندر ابو سفیان دے نال لڑ رہے نے۔ اے حنظلہ بن عامر رضی اللہ تعالیٰ نے اپنی تلوار ابو سفیان دی سواری دل ٹانگ دے اندر ماری، سواری دی لت کٹ گئی، ابو سفیان نیچے گر پیا۔ ابو سفیان آوازہ مار رہے او آؤ مینوں بچاؤ، حنظلہ نے میرے تے حملہ کر دیتا ہے، آ کے مینوں بچاؤ۔ ایک بچانے والا آیا، انہیں آ کے حنظلہ بن عامر رضی اللہ تعالیٰ پیچھوں نیزہ ماریا، حنظلہ بن عامر شہید ہو گئے۔ پیچھوں بیوی بھی دوڑی آئی، اپنے خاوند نو تلاش کر دیے۔ آپ نے پوچھ دیئے اللہ دے پاک پیغمبر جی میرا خاوند حنظلہ بن عامر ہجے نمی شادی ہوئی سی، غسل کیتے بغیر جہاد دے اندر آگے۔ آپ فرماندے نے اے حنظلہ دی بیوی پریشان نہ ہو، حنظلہ بن عامر اللہ دی راہ دے اندر جہاد کرن واسطے نکلیا سی۔ حنظلہ بن عامر نے غسل نہیں کیتا، لیکن آسمان دے فرشتیاں نے حنظلہ بن عامر نو زمین و آسمان دے درمیان ایک پلیٹ دے اندر رکھ کے، تھال دے اندر رکھ کے، ایک تشت دے اندر لٹا کے حنظلہ بن عامر نو فرشتیاں نے غسل دیتے۔ انہاں دا لقب پہ جاندہ غسیل الملائک۔ آپ فرماندے نے
فرشتیاں نے غسل دیتے تے اللہ نے حنظلہ بن عامر نو جنت دا داخلہ عطا کر دیتا اللہ دی راہ دے اندر نکلے جہاد کرنے واسطے اللہ نے فرشتیاں دے کولوں غسل دلوا کے جنت دا داخلہ عطا کر ایک اور صحابی ہے انہاں دا نام حارثہ بن سراقہ ہے یہ اللہ دے پاک پیغمبر دے جاسوس ہیں اللہ دے پاک پیغمبر انہاں نو جنگ دی غزوے دی جاسوسی کرنے واسطے بھیجیا کر دے اللہ دے پاک پیغمبر نے غزوے دے موقع دے حنظلہ بن عامر نو میدان جہاد دے اندر نگرانی کرنے واسطے جاسوسی کرنے واسطے بھیج دیتا دشمنوں نو پتہ چل جاندے حارثہ بن سراقہ آگئے دشمنوں نے سمجھ گئے حضرت حارثہ بن سراقہ نو تیر ماریا حضرت حارثہ بن سراقہ شہید ہو گئے آپ دی ام حارثہ آگئے آکے پوچھ دیا نہیں میرا بیٹا حارثہ بن سراقہ کتے سراقہ بن حارثہ بن سراقہ کتے صحابہ بیان کر دینی او تے شہید ہو گئے حارثہ اللہ دے پاک پیغمبر دے کولوں پوچھ دیا نے کہ اللہ دے پاک پیغمبر جی مینوں میرے اپنے بیٹے دے نال بڑی محبت ہے مینوں حارثہ دے نال بڑی محبت سی مینوں حارثہ دے نال بڑا پیار سی مینوں دس دیو اگر میرا بیٹا حارثہ جنت دے اندر ہے میں صبر کر لواں یا مینوں دس دیو کتے میں رو لواں میں نوحہ کر لواں آپ فرماندے نے حارثہ صبر کر او جنتاں دے وچوں جنتاں دے بہت بڑے باغاں دے اندر او قالا یا اپنے فرمایا اے حارثہ صبر کر او جنت الفردوس دے اندر بڑے اعلیٰ مقام تے موجود اللہ نے رتبہ کیسا عطا کر دیتے آئیے کہ سنیے حضرت امام قرطبی رحمہ اللہ تعالی مفسر قرآن بھی نے تفسیر قرطبی لکھنے والے مفسر قرآن حضرت امام قرطبی رحمہ اللہ تعالی بیان کر دینے کہ ایک دفعہ میں کافران دے لشکر اندر چلا گیا میں سفر کردہ کافران دے لشکر اندر چلا گیا انہاں کافران دے 4 بندے موجود نے 4 سپاہی موجود نے اکیلا میں مسلمان ہاں 4 کافر موجود نے انہاں نے مینوں پہچان لیا اندلس دے شہر دے اندر جدوں انہاں کفار دا عیسائیاں دا قبضہ سی امام قرطبی بیان کر دینے انہاں نے مینوں پہچان لیا کہ مسلمان آگئے اے میرے پیچھے پہ آگئے میں انہاں دے کلو جان چھڑواندہ ایک ٹوئے دے اولے آکے میں رک جانا چھپ جانا اے مینوں سپاہی کو تلاش کر رہے نے میں چھپ کے سورہ یاسین اور قرآن دیا کچھ سورتاں دیا تلاوتاں کرنیاں شروع کر دیتی ہیں میں سورہ یاسین دی اور قرآن دیا کچھ سورتاں دیا میں تلاوتاں کرنیاں شروع کر دیتی ہیں ایک کافر میرے مینوں تلاش کر دے میرے سامنے آ گئے میں ڈردہ مردہ قرآن پڑھ رہا ہوں میں سورہ یاسین کی تلاوت کر رہا ہوں حالانکہ کافر مینوں دیکھ رہے نہیں لیکن انہاں کافروں نے مینوں نہیں دیکھیا میں انہاں دے سامنے بھی موجود ہیں امام قرطبی بیان کر دے ایک کافر تلاش کر دے میرے کولوں گزر گئے قرآن دی برکت دے نال اللہ نے مینوں انہاں کافراں دے کولوں بچا اللہ نے اولے کر دیتے پردے ڈال دیتے اللہ نے حفاظت کر لیا اے اللہ دا وعدہ ہے آپ دی حدیث ہے آپ نے فرمایا رجل خرج غازیا فی سبیل اللہ فہو ضامن جڑا بندہ اللہ دی راہ دے اندر نکل دے اللہ اس بندے دی ضمانت لے لیندے نے اللہ اس بندے دی حفاظت کر دینے آئیے کہ چلیے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا دوسرا بندہ جدی گارنٹی اللہ رب العالمین نے لئی جس بندے دی حفاظت دا ذمہ اللہ رب العالمین نے لیا رجل راہ
إلى المسجد فهو زامن من على الله حتى يتوفاه فيدخله الجنة أو يرده بما نال من أجر غنیمہ. آپ نے فرمایا جڑا بندہ مسجد کی طرف پیدل کر کے جاندا ہے، پیدل مسجد کی طرف جاندا ہے نماز دے فرائض ادا کرنے واسطے، نماز پڑھنے واسطے مسجد کی طرف جاندا ہے، فہو ضامن، اللہ اس بندے دے ضامن ہو جاندے نے اللہ حتی یتوفاؤ، حتی کہ بندہ اگر فوت ہو جائے اللہ انہوں جنت دا داخلہ عطا کر دیندے نے، اگر وہ واپس لوٹ دے اللہ انہوں اجر عطا کر دینے، انہوں بہترین رزق عطا کر دے. کیڑا بندہ جڑا مسجد کی طرف آندا ہے نماز پڑھنے واسطے، آئیے کہ آپ نے فرمایا بشر المشائین فی الظلم الی المساجد بالنور التام یوم القیامہ. آپ نے فرمایا اونا لوگانوں جنوزنا لوگانوں قیامت والے دن مکمل نور دی روشنی دی خوشخبری سنا دیو، جہ دن اندھیرا ہی اندھیرا ہوئے. آپ نے فرمایا انہوں نے مکمل نور دی خوشخبری سنا دیو کنہ لوگانوں. آپ نے فرمایا بشر المشائین فی الظلم الی المساجد، جڑے تہجد دے ٹائم فجر دے ٹائم اندھیرے رات دے اندر مسجد کی طرف پیدل چل کے آندے نے، جڑے اندھیرے اندر مسجد کی طرف چل کے آندے نے. بزرگ نمازی ساڑھے آندے نے تہجد پڑھن واسطے یا فجر پڑھن واسطے آندے نے، انہاں نوں خوشخبری ہے قیامت والے دن نور دی، جہ دن آپ نے فرمایا اندھیرا ہی اندھیرا ہوئے گا، ظلم ہی ظلم ہوئے گا. انہاں واسطے کس چیز دا نور ہوئے گا؟ آپ نے فرمایا اللہ دے عرش دا نور ہوئے گا. آپ نے آئیے دوسری حدیث اندر آپ نے فرمایا رجل معلق بالمساجد، جڑے لوگ مسجد دے نال اپنے دل لگا لیندے نے، اپنے دل جوڑ لیندے نے، مسجد دے نال محبت کر دینے، پیار کر دینے، اے نہیں پیسے دے کے پیار کر دینے، اے نہیں اپنا مال دے کے پیار کر دینے، نہیں رجل معلق بالمساجد، اپنا دل مسجد دے نال جوڑ لیندے نے، عبادت دے نال نمازاں پڑھ کے، ایک نماز پڑھی دوسری نماز دا انتظار، عصر پڑھی مغرب دا انتظار، مغرب پڑھی عشاء دا انتظار. آج کا ساڑھے نوجوان کچھ حضرات نماز نہیں پڑھتے. آج 2 دن پہلے ساڑھی مسجد نماز عشاء دا حال، تکبیر ہو گئی، امام مصلی تے پیچھے صرف 2 بندے موجود، تکبیر تو بعد آکے 7 بندے موجود. تکبیر ہو گئی، امام مصلی تے قرات ہون لگی، 2 بندے پیچھے موجود. ساڑھی نمازی دا حال ہے. اسی مغرب پڑھ کے چلے جانے، مغرب ٹائم رونا کی رونا، عشاء ٹائم پتہ نہیں سانو کی ہو جاندے. حالانکہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے منافق بندے تے 2 نمازاں باریاں نے، ایک عشاء اور ایک فجر. اے منافق بندے تے نمازاں باریاں نے تے اسی نہ دونوں نمازاں ادا ہی نہیں کرتے. اے میں نہیں کہہ رہے، اللہ دے پاک پیغمبر کہہ رہے نے کہ منافق تے عشاء اور فجر باری نے، منافق بندہ فجر اور عشاء ادا نہیں کر، تے گرام گزر دیاں نے، باری گزر دیاں نے. یہ ساڑھا حال ہے مہجراسی اپنے آپ کو مومن کہلوانا چاہنے ہیں، حالانکہ اللہ دا قرآن اندے مومن ہوئے وَيُقِيمُ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، جو نماز ان قائم کر دینے، جڑے نماز ان پابندی دن ادا کر دینے، اولئک هم المؤمنون حقا، اے مومن حقیقی مومن. کان لاگے سونو سونے نبی دی آواز،
کان لا کے سنو سونے نبی دی آواز جنتاں دی کنجی پانچ ویلے دی نماز کان لا کے سنو سونے نبی دی آواز جنتاں دی کنجی پانچ ویلے دی نماز دین دا نماز نو اے دسے اے ستون اکھیاں لئی نبی اینو آکھے سکون جنتاں نو جان دے اے دسے آئے امداز جنتاں دی کنجی پانچ ویلے دی نماز امتی دی اس گلوں ہووے گی پہچان چمک دائے چہرہ نبی لین کے سیان اے اللہ دے پاک پیغمبر دی حدیث آپ نے فرمایا جڑا بندہ پانچ ٹائم وضو کرے گا اچھے طریقے دنال وضو کرے گا قیامت والے دن اس مومن بندے دے اے وضو والے عزاد چمک رہے ہون گے میں اپنی امت نو اے وضو والے عزاد چمکن دی وجہ تو قیامت والے دن پہچان لواں گا تے جڑے وضو کر دے ہی نہیں جڑے نماز پڑھ دے ہی نہیں انہاں نو اللہ دے پاک پیغمبر قیامت والے دن کس طرح پہچانن گے میرا امتی دی اس گلوں ہووے گی پہچان چمک دائے چہرہ نبی لین کے سیان پلان پانی ہوزے کوثر تم حبیب بے نیاز جنتاں دی کنجی پانچ ویلے دی نماز بندہ ایک ویکھیاں کہندے نبی پاک حضور بندہ ایک ویکھیاں میں کہندے نبی حضور فرشتیاں نے مار مار سارے کیتا ہے چورو چور پوچھیا تے دسے آئے اے بندہ اے بے نماز جنتاں دی کنجی پانچ ویلے دی نماز جڑے جڑے بندے نماز کولوں دور جڑے بندے نماز کولوں دور رب دی سو رب دیاں رحمتاں تو دور بے نماز اتے رندہ رب بھی ناراض جنتاں دی کنجی پانچ ویلے دی نماز اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑا اپنے گھروں وضو کر دے ایک ایک قدم چل کے مسجد دی طرف آن دے اللہ ایک ایک قدم دے بدلے گناہ نو معاف کر دیندے نے اور ایک ایک قدم دے بدلے جنت دا درجہ بلند کر دیندے تے اسی نماز پڑھ دے ہی نہیں یا اسی ہفتے بعد جمعہ پڑھ لیا یا مغرب پڑھ لئی باقیاں نمازاں دی سمجھنے سن چھٹی ہے نانا میرے بھائی آئیے ہوں تیسرا بندہ جس بندے دی گارنٹی اللہ رب العالمین نے دیتی جس بندے دے نال اللہ نے جنت دا وعدہ کیتے آپ نے فرمایا وَرَجُلٌ دَخَلَ بَيْتَهُ سَلَامٌ فَهُوَ زَامِنٌ عَلَى اللَّهِ عَزَّ وَجَلَّ آپ نے فرمایا جڑا بندہ باروں بزاروں ہو کے اپنے گھر اندر داخل ہوندے اپنے گھر والے نو السلام علیکم کہندے اللہ اس بندے تے ضامن ہو جاندے نے اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے اور اس بندے نو عزت والا رزق عطا کرن گے اللہ اس بندے نو دنیا دے اندر رزق عطا کرن گے آپ نے فرمایا وقوفیہ عزت والا رزق عطا کرن گے اللہ دا قرآن اندے فَإِذَا دَخَلْتُمْ بُيُوتًا فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ تَحِيَّةً مِّنْ عِنْدِ اللَّهِ مُبَارَكَةً طَيِّبَةً كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمُ الْآيَاتِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ اللہ فرماندے نے جو تسی اپنے گھر اندر داخل ہو اپنے گھر والوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کیا کرم علی انفسکم تحییتا من عند اللہ مبارکتا طیبتا اے تواڈے واسطے اللہ دے کولوں پاک اور برکت والا تحفہ ہے جڑا تسی اپنے گھر والوں جا کے آکھ دے اے پاک اور پاکیزہ اے اللہ کہہ رہے میں تحفہ تو عطا کی
جو گھر دے اندر داخل ہو فَإِذَا دَخَلْتُمْ بَيُوتًا فَسَلِّمُوا، اپنے گھر دے داخل ہو لگے السلام علیکم کیا گا۔ اللہ تھوڑے تے اپنی رحمت عطا کر دیں گے، اللہ تھوڑے تے اپنی برکت نازل کر دیں گے۔ ایک صحابی آیا اللہ دے پاک پیغمبر دے کول، آگے سوال کر دے صحابی جنہ دے اندر جنت دی تڑپ ہے، اجا سی ہیں سانو جنت دی تڑپ نہیں، اے سوال کرنا گوارا نہیں کر دے، اسی اسلام دے بارے دین دے بارے سوال کرنا اسی اپنی شرم سمجھنے شرم دے بارے سوال نہیں کر دے۔ صحابی آ کے بیٹھ کے اللہ دے پاک پیغمبر دے کول فما دلنی علی عمل من الجنہ، اللہ دے پاک پیغمبر جی انہوں کوئی ایسا عمل دسو کہ یدخلنی الجنہ کہ جڑا میرا عمل منو جنت دا داخلہ عطا کر۔ دلنی علی عمل یدخلنی الجنہ کہ منو ایسا عمل دس دے ہو جڑا منو جنت دا داخل کر دے۔ حالانکہ صحابہ نماز پڑھ دے سن، متقی سن، پرہیزگار سن، تہجد پڑھ دے سن، پھر بھی سوال کر، پھر بھی جنتی تڑپ ہے۔ تو آپ نے یہ دسیا کہ نماز پڑھیا کر، تہجد پڑھیا کر، آپ نے پہلی عمل کر دے صحابہ اکرام۔ آپ نے فرمایا اے میرے صحابی دو عمل تو کر لے اللہ تینوں دو انعام عطا کر دیں گے، دو عمل تو کر لے اللہ تینوں دو انعام عطا کر دیں گے۔ فرمایا اللہ سوجی کی؟ فرمایا سلام نو عام کر دے، سلام نو عام کر دے، راہ گزر جاندے نو سلام آکھیا کر، گھر جاندے سلام آکھیا کر، جانن والے سلام کیا کر، نہ جانن والے سلام کیا کر، جڑا ملے نو سلام کیا کر، سلام نو عام کر دے۔ اور دوسرا عمل اپنی گفتگو نو اچھا کر لے، اپنی گفتگو نو اچھا کر لے، اپنے کلام نو اپنی زبان نو اچھا کر لے، اللہ تیرے گناہ بھی معاف کر دیں گے، اللہ تمہیں جنت دا داخلہ بھی عطا کر دیں گے۔ کتنے کو مشکل عمل نہیں، کتنے کو مشکل عمل نہیں، کوئی مشکل عمل نہیں، کوئی مشکل عمل نہیں۔ اگر گھر جائیے گھر والن سلام آکھاں گے اللہ اسلام دی برکت دے نال گھر برکتاں نازل کر دیندے ہیں۔ آج ساڑھے گھراں دے پریشانیاں اے بیماریاں طرح طرح لڑائیاں جھگڑے کیوں نہیں؟ ساڑھے گھر اللہ دا ذکر کیتا جاندہ ہی نہیں۔ اے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، اے اللہ دا ذکر بھی ہے، اے دعا بھی ہے۔ السلام علیکم 10 نیکیاں، ورحمت اللہ 20 نیکیاں، وبرکاتہ 30 نیکیاں، نیکیاں مفت دیاں، اللہ دیاں رحمتاں بھی اتر جان کے، اللہ دیاں برکتاں بھی نازل ہو جائیں۔ اس بات سے آپ نے فرمایا اس وقت تک بندہ مومن نہیں ہو سکتا جو تک تسی اپنے آپ اندر محبت نہ پیدا کر لو۔ اور محبت کس طرح پیدا ہوئے گی؟ آپ نے فرمایا سلام و عام کر دو، سلام و عام کر دو، محبت پیدا ہو جائے گی۔ جو اسی جانن والے سلام آکھاں گے اور نہ جانن والے سلام آکھاں گے، وہ نہ جانن والا خوش ہو جائے گا، وہ خوش ہو جائے یار میں نو جاندہ بھی نہیں اس بندے نو سلام آکھے۔ اس واسطے اسلام دی برکات نے اللہ محبتہ پیدا کر دیندے نے، اللہ برکتاں دا نزول کر دیندے نے۔ اللہ دے کولوں دعا ہے کہ اللہ رب العالمین جو کچھ سنیے سنائے اس تے عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ میں سے حدیث نو پھر دہرا دینا کہ آپ نے فرمایا کہ 3 بندیاں دا اللہ ضامن ہے، جڑی حدیث پورے جمعے اندر بیان کیتی گئی اور تشریح بیان کیتی گئی۔ 3 بندیاں دا اللہ ضامن، پہلا بندہ جو اللہ دی راہ نکل دے، دین دی خاطر نکل ہے، جہاد دی خاطر نکل ہے، وہو ضامن، اللہ اس بندے دے ضامن نہیں۔ دوسرا بندہ جس بارے اللہ دے پاک پیغمبر نے فرمایا جہاں مہجر کی طرف جاندہ ہے، اللہ اس بندے دے ضامن نہیں۔ تیسرا بندہ جڑا سلام کر دے، اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔